بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وآلہ وعترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، اتوب الیہ یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھا توں۔ حسبِ روٹین، جس طرح ساڈی روٹین اک ہوندی سی، ہر مہینے دربارِ عالیہ تے اپنے فیصل آباد پیر مرشد آندے سن۔ تے راہ چ ساڈے نکے ویر دا گھر وی آ جاندا اے۔ تے اک میچ جتے سن لاہور دا، یا تن ملکی ہویا سیگا، ایران دا، انڈیا تے پاکستان، ہے جی؟ ہاں جی، بالکل۔ بڑی خوشی ہوئی، اک تے مبارک دینی سی ایہناں نوں، دوسرا ساڈا دل نہیں کردا ہیگا بئی ایتھوں ٹپ کے اگے چلیے تے ایہناں نوں مل کے جائیے، کیونکہ پیار محبت بڑا کردے نیں۔ کیونکہ واحد ایہہ کھڈاری اک ایسا میں ویکھیا اے جیہنوں دنیا اینی ٹٹ کے چاہندی اے، حالانکہ اچھے اچھے کھڈاری ہور وی بڑے گزرے نیں۔ اک واحد کھڈاری ایسا ہیگا جیہنوں نال پوری دنیا ہی پیار کردی اے۔ اور میں عموماً ویکھاں کہ بندے جان چھڈدے، سیلفیاں لے کے، مطلب ایہنوں شیدائی کر چھڈدے نیں۔ تے کراچی پتہ گئے نا اک دن، تے اوتھے نا ہن میں بڑا تنگ، میں کہیا یار توں کی کرنا؟ کہندے یار ایہدا پیار اے۔ پکھا بند کر چھڈیا جے۔ ایہہ بڑا مطلب اوتھے میں تنگ پے گیا، میں کہیا تیرا پیر وی درد کردا تے تینوں خراب کرن گے، لیکن میں کہیا نہیں، ایہدے نال پیار محبت اے، لوک ساڈا پیار کردے آ، ایہناں دے پیار دی وجہ تے، دعاواں دی وجہ توں اسیں ایتھے پہنچے آں۔ صحیح بات۔ کیونکہ ایہہ اک سپورٹس مین دا اک مطلب بڑا وڈا اک مطلب گل ہوندی، بڑا حوصلہ صبر ہوندا اے۔ اللہ تعالیٰ جیہڑا ایہنوں پھل لاؤندا نا، اوہ کسے وجہ توں لاؤندا اے، نہیں تے ہر بندہ کھڈاری نہ بن جائے۔ اللہ تعالیٰ دا دین ہوندا اے۔ صحیح بات۔ اک تے بھائی تہانوں مبارک دینے آں، تسیں پاکستان دے میچ جتے، پاکستان ون کیتا۔ دوسرا تہاڈی پرفارمنس بڑی اچھی رہی اوتھے، اور اسیں بڑا تہانوں اپریشیٹ کراں گے۔ ایرانیاں دا تے اینڈ ہی ہو گیا۔ یار، گل نا، اوہ میں ویکھیا، حساب لایا، اوہ اک دن اوہ 13 جپھا بار بار اجے وکھا رہے پورے نیٹ تے اوہ۔ بہت چڑھیا۔ ہاں، بہت چڑھیا جپھا۔ اوہنوں مطلب ماریا نا اپنا، اوہ کی اوہنوں کہندے تسیں، ڈنڈ ماریا یا کی ماریا اوہنوں، اوہ ڈگ پیا۔ دوسرا جپھا وی، مطلب ایہناں دا جپھا اک انوکھا جیہا ہوندا اے، اک اپنا نمائشی جپھا ہوندا اے کہ نہ لتی پین یا گڈ پاؤنا یا ایہناں نے اپنا اوہ گرڈ اپ مارنا۔ اس واسطے سانوں بڑی خوشی ہوئی اور دل نہیں سی کردا کہ اسیں ایتھوں نکل جائیے، کیونکہ پیر مرشد جانا، ساڈی حاضری اوتھے 12، 1 وجے۔ کیونکہ ایہدی ہمت آ، ایہدا پیار اینا کہ ہر بندے نوں ٹائم دیندا اے۔ ساڈی خیر ٹہل سیوا وی کردا اے، چاہ پانی سارا کجھ، نال شاہ وی ہوندی چنگی بھلی۔ تے اسیں بڑے مشکور آں تہاڈے، تسیں سانوں ٹائم دتا۔ پر تسیں کی کہنا چاہو گے کہ تہانوں، میں کہیا کینیڈا دا ویزا تہاڈا لگدا پیا اے؟ ہاں جی، الحمدللہ لگ گیا کینیڈا اگلے مہینے۔ جا رہیا اگلے مہینے 7 تریک نوں پہلا میچ، چھیویں مہینے 7 تریک نوں۔ آہو، اگلا چھیویں ستویں میچ۔ ہاں جی۔ جانا تسیں اگلے مہینے چ؟ اگلے مہینے، ہاں جی۔ پنجویں چ۔ اور تسیں جیہڑے اوتھے ایڈی اچھی پرفارمنس تسیں دے رہے او، ماں دی دعا تے ہے ہی ہے۔ بے شک، بے شک۔ اور استاد دیاں تھاپیاں وی نال نیں۔ بے شک، بے شک۔ تسیں کی دسنا چاہو گے، تہانوں کامیابی ایتھے تک تہانوں آئی لے کے۔ جی۔ تہانوں چاہن والے دے وا، اوہناں دی دعاواں تہاڈے نال، پورے ملک دی دعاواں تہاڈے نال نیں۔ بے شک۔ اور تہاڈے چ ماشاءاللہ جذبہ وی ہے۔ جی، جی۔ ٹیکنیک وی ہے، ہر چیز اللہ تعالیٰ نے تہانوں دتی اے۔ تسیں سانوں اس نویں بال نوں کی پیغام دینا چاہو گے تسیں، وی تسیں مطلب اگے اگے ودھنا چاہندے او، ایتھے پہنچنا چاہندے او تے کی تہانوں چیک کرنا چاہیدا اے؟ میں تاں بھا جی بس ایہی کہواں گا کہ تسیں جیہدے نال لگے او، جس وجہ توں، جس بندے دی وجہ توں تسیں کامیاب ہوندے پئے او، ٹھیک، چاہے اوہ استاد اے، چاہے کوئی دوست اے، تسیں اس بندے نال ودھیا رہو، اپنی محنت کرو، رب تہانوں صلہ دے گا۔ بے شک، کوئی شک نہیں۔ سب توں وڈی گل ایہہ کہ میں ایہنوں تاں اک ویکھیا سی، جیہڑا کپ تہاڈا سی نا، ملک پور آیا لگدی مینوں۔ جی۔ جتھے تسیں علی پٹھان دا، اوہ میں ویکھنا چاہندا، پتا نہیں علی پٹھان کتھے ہن۔ اوہ تہاڈا دوست ایہناں دا جی، اوہنے ایہناں دا اک موٹر سائیکل مان سمان کرن دا اعلان کیتا۔ ایہناں دی اگوں فراخ دلی ویکھ لو۔ اوہ ایہناں دا کوئی بہت دیر دا دوست اے، کوئی ایہناں دا، جدوں دے فیصل آباد شفٹ ہوئے نیں۔ بالکل۔ ایہناں نوں اوتھے لفظ کہیا، اوہ مینوں لفظ اجے میرے دماغ چ گونجدا، ایہنے کہیا وی یار، اوہ ساڈا بھرا اے، میرا یار اے، میرا جگر اے، میرا دوست اے۔ اوہنے سانوں اک دتا، اسیں اوہ وی واپس کر تے اک اسیں ہور دیندے اوہنوں مان سمان۔ صحیح بات۔ اگوں جیہڑا سی اوہ اپنا دوسرا اوتھے کیمرہ مین مائیک والا، اوہنے تہانوں سوال کیتا سی۔ جی۔ یار تسیں موٹر سائیکل دیندے تے ونڈ دیندے او، تے فیر کہیا وی استاد شہباز یا کی تسیں استاد نے تہانوں اس طرح کیتا۔ تسیں کہیا وی استاد، تسیں جیہڑے لفظ کہے سن نا، جی۔ ایہہ دوست سجنا وا، جنی ساڈی زندگی ہے، ساڈی جان ہیگی اے نا، صحیح بات۔ اسیں ایہدا ساتھ دیندے۔ انشاءاللہ دیواں گے۔ کڈی وڈی گل اے۔ انشاءاللہ دیواں گے۔ پر ایہدا ناں ہی پیار محبت تے دوستی۔ تسیں مطلب تسیں علی پٹھان متعلق کی دسو گے تسیں؟ اپنا بھائی، مطلب مینوں 4-5 سال ہو گئے تقریباً فیصل آباد چ آیا تے اپنا جیہڑا وی ماڑا چنگا ٹائم آیا وا، اوہدے نے کڈھیا، اپنا ساتھ اوہی دیندا رہیا ہن تک۔ تے آپاں ایہہ کوشش ایہہ وی کراں گے کہ اپنے تے وی چنگا ماڑا ٹائم جدوں وی ہویا، آپاں اوہدے نال رہواں گے انشاءاللہ۔ نہیں، بڑی اچھی گل۔ اپنا بڑا ودھیا دوست ہے، اپنا خیال وی بڑا کردا ہے۔ تے اس کر کے فیر آپاں اوہناں دا وی دل کردا قدرتی۔ دیکھو جی، جیہڑا بندہ پیار کردا وے، اوہنوں بہتا نہیں دے سکدا، تاں اونا ای دیو اوہنوں پیار۔ صحیح گل۔ اور ایہناں دی میں کہندا بڑی فراخ دلی، جس سٹیج تے پہنچے نیں، نہ وی کسے نوں لفٹ کراؤ، نہ وی کسے نوں ملن لگے، تے فیر اوہنوں کسے لت وڈھ دینی کسے دی۔ صحیح گل۔ اس واسطے ایہہ چیز نوں اتے لے کے جا رہی ہے ساڈے بھرا نوں، نکے ویر نوں، ساڈا بڑا پیار کردا ہے۔ اور اسیں کوشش کراں گے ایہنوں، ساڈے میچ ہونے ستمبر دے وچ، اور میں دس چلیا سامنے، کیونکہ وی لاگ میرا سندے نیں۔ اک ٹیم میرے بھائی عبیداللہ دی ہوئی، بھائی میرے استاد، میرے دوست، میرے بڑا بھنیجا صاحب نیں، میرے شہباز بھنیجا صاحب میرے، جدوں کبڈی کھیڈدے سن نا، اودوں میرے کول ہتھ پجاندے ہوندے سی میرے، اوہ ایہناں دے استاد وی تے میرے، اوہناں دی ٹیم لے کے جانی میری ایتکاں۔ صحیح گل۔ تے جیہدے چ اوہناں دے شاگرد بڑے پیارے چہیتے لاڈلے شاگرد نیں۔ بے شک۔ اور محمد نے مطلب ویکھیا وی اوہ میں گراؤنڈ دے وچ یار میں اوہدی وی ویہنا تے ایہدی دلیری ویہنا کہ ایہنے استاد دا شاگرد دا پیار ہے، کوئی چپیڑاں وی ماردا رہندا تے کوئی ہسدا رہندا۔ کوئی کدی زندگی چ ایہناں دے کوئی دو چار چپیڑاں مار، غصہ آ ای جاندا بندے نوں۔ اس بندے وچ جیہڑی عاجزی ہے نا، عاجزی جیہڑی ہوندی ہے، پیار محبت ہوندا ہے کسے نال۔ گراؤنڈ چ تے بندہ جدوں ہوندا نا، فیر بندہ غصہ آ جاندا، مخالف بندہ، بے شک۔ تھاپی وی ماردا۔ گیم دا اک حصہ ہے بھاجی، غصہ آ جاندا۔ فیر اوہ سارے فیر بھرا نیں اکٹھے نکلدے آ تے اللہ تعالیٰ ساڈے بھرا نوں، ساڈے ایہناں نے گراؤنڈ سجائے نیں، سانوں لوکاں نوں ویکھن نوں اک انٹرٹینمنٹ لبھدی ہیگی آ۔ لوکی جیہڑے بچے ساڈے نویں پودے نشے نشے لگے ہیگے، سب لوکاں نے گراؤنڈ چ ایہنوں ویکھ کے کئیاں لوکاں نے ایہہ چیزاں پھڑیاں کہ یار گراؤنڈ جانا چاہیدا، محنت جیہڑی ہے نا، اوہ رنگ لیاندی ہے۔ بے شک۔ محنت جیہنے کیتی آ، اوہنے پھل وی پایا اور اگے وی ودھیا۔ بے شک۔ اللہ تعالیٰ نے اوہدے تے کرم نوازی وی کیتی خاص۔ اللہ تعالیٰ ساڈے بھرا نوں ہور عزتاں دیوے، بے بہا عزتاں دیوے، کینیڈا جاوے، اوتھے نام اپنے پاکستان دا، اپنے استاد دا، اپنے کلب دا نام پیدا کرے۔ اور ساڈیاں دعاواں دے نال نیں، سارے پاکستان دوستاں دیاں دعاواں دے نال نیں، پورے پلیئراں دیاں، ایہناں دے چاہن والیاں دیاں، ایہناں دے فالووراں دیاں ایہہ دعاواں دے نال نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں حیاتی لمی دیوے، ایہناں دی والدہ نوں خاص طور تے، ہاں۔ ساڈی ماں وا، ایہناں دی ماں ہے۔ بے شک۔ میں ویہندا رہنا، ماواں جیہڑیاں نیں، ایہناں توں بغیر پچھوں ویہل ہے۔ تے ماں پچھوں نہ ہووے تے بندے نوں فیر سو سر گھروں چکنا پیندا، دعا کرنا کوئی رہ جاندا پچھے۔ بے شک۔ سب توں زیادہ لگدی دعا ماں دی ہے، جیہڑی کہے جیہڑی منہ جا پتر تگڑا ہو۔ اس واسطے ایہہ ماں دی وجہ توں تگڑا ہے۔ اس توں بعد ایہدے استاد محترم بہت اچھے بندے نیں۔ تے آخری گل جیہڑی، مطلب، گلاں دے مکاؤن نوں دل نہیں کردا، کیونکہ بھرا بھائی ایہناں تے گلاں کرن نوں بہت دل کردا ہے۔ بندے ایہناں دے چاہن والے فالوور وی ثبوت پچھوں چاہن والے آئے نیں، اج کئی آ رہے نیں، شہر وی جانا ہے۔ لیکن ویکھ لو تسی اوہدا کھانا ویکھ لو، کڈا سادگی دا کھانا۔ سیویاں وچ مٹر پائے نیں، خدا دی قسم ہے، ساڈے منہ چ پانی آؤن لگ پیا۔ ایڈا سادہ کھانا ہے۔ ایہہ دیکھو تھوڑا۔ نہیں، نہیں۔ لو صحیح۔ میں بس تہاڈی چاہ دیکھو۔ ایہہ سیویاں چکن، ایہہ ساڑ سوڑ دیندا پیندا جی پسینے چ۔ میں تہانوں دسن لگا کہ میری فیورٹ ڈش آ، میرے گھر وی پاؤندے آ۔ ایہہ دیکھو تسی، کوئی ایڈی خوراک نہیں ہیگی وی بڑی طاقت والی خوراک آ، لیکن ایہہ جو چیز ہیگی، اس ذائقہ، جس چیز دا ذائقہ اوہ چ طاقت ہے۔ صحیح بات۔ جس چیز دا ذائقہ ہے، اوہ چ طاقت وی ہوندی ہے۔ صحیح۔ جیہڑی شے دل کرے، اوہ چ طاقت ہے۔ اوہدے چ طاقت۔ جیہڑی شے دل نہیں کردا، اوہ چ کاہدی طاقت ہے، بھاویں جو مرضی کھا لو۔ میں ایہنوں اینا گوشت کھاندا نہیں ویکھیا، میرے کول گین کے وا۔ تے میں دعوت دے چلیا بھرا نوں کہ تہانوں اک تحفہ دینا، تہانوں یاد، میں نہیں ناں لیندا۔ اگر تہانوں ٹائم لگے، جی، جی، جی۔ اک دن واسطے میرے کول آ جانا نالے۔ لازمی۔ تہاڈا آنا ساڈے واسطے ویسے لازمی فخر ہوئے گا، مسرت ہوئے۔ جو ٹائم لگے تے آ جانا، فیر میں تے آ ای جاواں گا۔ میں تے نوکری کرنی بھراواں دی، کیونکہ ساڈے ہیرو تسی، ساڈی شان جے، آن جے۔ بے شک۔ سانوں تہاڈا خیال رکھنا چاہیدا، تہاڈے صحت دا، ساڈی جان مال دا، تہاڈے گھراں باراں دا، کیونکہ تسی اس پاکستان دا ناں روشن کیتا، استاد دا ناں روشن کیتا اور ساڈا روشن نام کیتا۔ صحیح بات ہے، الحمدللہ۔ ہاں، اللہ تعالیٰ حیاتی دے جی۔ آمین۔ سلامت رکھے تہانوں، ہسدے رہو، وسدے رہو، ایہہ چاہواں گے۔ اللہ حافظ۔